أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو نزلنا عليك كتابا في قرطاس فلمسوه بأيديهم لقال الذين كفروا إن هذا إلا سحر مبين صدق الله العظيم مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم. 7واں سپارہ سورۃ الانعام آیت نمبر 7 تو لے کے 10 تک کی کوئی مضمون ہے. نضر بن حارث ابن خویلد عبداللہ ابن امیہ کعب بن خلف سارے اکٹھے ہو گئے نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ جائے. انہاں دے وچ ایک اور بھی سی، اس کا نام سی زما بن الاسود. انہیں آ کے کہا کہ قرآن پاک بھائی کی صورت چاہتا ہے، تیرے دل تے القاء ہو جاتا ہے، تسی پڑھ کے سنا دیتے جے سارا جادو ہے. میرے آقا نے فرمایا تینوں کی چاہیے، تینوں کی چاہیے؟ زما بولیا، زما ناسی اس بندے دا کہنے لگیا کہ آسمان تو کتاب فرشتے لے کے آون، اسی اپنیاں اکھاں دے نال فرشتیاں نو ویکھیے کہ اور لکھی ہوئی کتاب تینوں دے رہنے. فرشتیاں نو دیکھ کے کتاب نو ہاتھ لا کے پھر منیے کہ تو اللہ کا سچا نبی ہے. فرشتے آ کے گواہی دین کہ او لوگو اس نبی نو مان لو. جے فرشتے نہ آئے ایک لکھی ہوئی کتاب لے کے تے پھر اساں ایمان نہیں دیا. اکثر اوقات کافراں دا، یہودیاں دا، عیسائیاں دا ایہی مطالبہ رہتا سی، ہاں جی اور پہاڑ سونے دا بن جاوے پھر ایمان لیاواں گے. آئی میری مٹھی چ کنکر بول پون، پتھر کلمہ پڑھ لے لو، 10 میری مٹھ چ کی میں کلمہ پڑھ لواں گا. چند توڑ کے بھی کھا اسی کلمہ پڑھ لواں گے، سورج موڑ کے بھی کھا اسی کلمہ پڑھ لواں گے. جدو سورج مڑ جانا، چاند ٹوٹ جانا، سکیاں کھجوراں نے اگ پینا، پانی تے پتھراں نے تر پینا، سارا کچھ ویکھ کے بھی جنہاں دے مورا لگیاں ہوئیاں سن، دل کالے سن، کلمہ نہیں پڑھیا. انہوں نے جواب دین واسطے اللہ تعالیٰ دی ذات نے یہ آیت کہ ولو، جواب انہوں نے دیتا ہے. آیت شروع ہو رہی ہے ولو تو، اور اگر، ولو اور اگر نزلنا اسی نازل کر دے علیکا تیرے تے، نازل کر دے علیکا اوپر آپ کے، کتاب مراد قرآن پاک. کتاب تو مراد کوئی بھی تحریر ہو سکتی ہے لیکن مراد قرآن پاک ہی لیا جائے گا، کیونکہ جس کتاب دے پیچھے الف لام نہ لگیا ہوئے اندے تو
قرآن تو ہٹ کے کوئی بھی تحریر مراد لئی جا سکتی ہے جس کتاب دے شروع وچ الف لام لگ جاوے او دے تو مراد قرآن ہی لیا جائے گا. ایسے رکھ کتاب کوئی بھی کتاب ہو سکتی ہے، وہ فلسفے دی ہوگی، منطق دی ہوگی، جغرافیہ دی ہوگی. جدو کتاب دے شروع وچ الف لام لا لے، اسی ایک پہلے پڑھیا زال کل کتاب، الف لام آ گیا شروع وچ. سن لو، جدو کتاب دے پیچھے الف لام نہیں ہوئے گا کہ وہ عام ہوئے گا. کوئی بھی کتاب جدو الف لام کسے بھی اسم سے داخل کر دیتا جائے گا اور نکرہ نہیں رہے گا، معرفہ بن جاوے گا. عام نہیں رہے گا، خاص بن جاوے گا. جے کتاب تے الف لام آ جاوے تے او پھر عام کتاب نہیں رہے گی، وہ قرآن بن جاوے گا. وہ دے تو مراد قرآن پاک ہی ہوئے. ایتھے الکتاب نہیں، ایتھے کتاب ہے کہ قرآن کو ہٹ کے لکھی ہوئی تحریر پتل تے لکھی ہوئے، لوہے تے لکھی ہوئے، یا کسے ورقیاں تے لکھی ہوئے تے اسی انہوں ہاتھ لائیے سانو لگ پتا جاوے تے اسی مان لئیے. اللہ پاک نے فرمایا بلو اور اگر نزلنا، ایک اور سن لو، ایتھے اللہ تعالیٰ دی ذات نے انزلنا نہیں فرمایا، انزلنا بھی ہو سکتا سی، ایتھے نزلنا. جدو توریت نازل ہوئے، انجیل نازل ہوئے یا کوئی صحیفہ نازل ہوئے تو اوتھے آئے گا انزلنا. جدو قرآن نازل ہوئے گا تو قرآن دے نال انزلنا نہیں آئے گا، اے دے نال نزلنا ہی آئے گا. ایسے نہیں، کیونکہ قرآن ہولی ہولی آہستہ آہستہ ایک آیت، دو آیتاں، چار آیتاں، ایک سورت، یک بار کی قرآن نہیں آیا. انجیل تے توریت یک بار کی ہکو واری آئی نے، جتھے ہکو واری آون انزلنا، جتھے یک بار کی نہ آوے، ہکو واری نہ آوے تے ہولی ہولی آوے. جویں جویں دے مریض لبدے جاون اوویں اوویں دا علاج آندا جاوے، اوویں اوویں دی میڈیسن دوائی آندی جاوے. حکیم اوہو جی دوائی کھلدا رہے، اے بیمار اینو اے دوائی چاہیے، اے بیمار اینو اے دوائی چاہیے، اے بیمار اینو اے دوائی چاہیے. او آیتاں دی صورت وچ دوائی دوا، اے قرآن دوا بن کے ساڈے کول آیا اور ساڈے مریضاں نوں شفاواں ملدیاں گئیاں. اسی ظلمت دے ہنیرے وچوں نکل کے اسلام دے نور ول گامزن ہوندے ہیں. کتنے مسائل ہیں جنہاں کا سانو پہلے پتہ کوئی نہیں سی. آہستہ آہستہ علماء نے سانو مسائل کو آگاہ کیتا. نماز کس طرح پڑھنی ہے، روزہ کس طرح رکھنا ہے، زکوٰۃ کس طرح دینی ہے، حج کس طرح کرنا ہے، قرآن پاک کس طرح کھولنا ہے. یہ ساریاں چیزاں سانو یک بار کی پتہ نہیں لگیا. اکو واری اسی انہاں مسئلے دے حافظ نہیں ہو گئے. چلو گل چل پئی ایک مسئلہ ہور بھی چلیا ہویا سی کہ اگر تسی سنت غیر موقدہ پڑھ رہے ہیں، ضمنہ نے مسئلہ بھی کیتی جائیے، میری کسی نے بھی نہیں پتہ لگیا کہ غیر موقدہ سنتا تسی پڑھتے پہ تے غیر موقدہ تے موقدہ سنتا پڑھن دا طریقے کار دا فرق ہے نا. غیر موقدہ سنتا دے وچ تسی پچھلے اتحیات تے درود شریف بھی پڑھنا ہے تے دعا بھی پڑھنی ہے اور سلام نہیں پھیرنا تے کھڑے ہو کے پھر ثنا تو سبحانک اللہ تے شروع کرنا ہے. ایویں موقدہ سنت ایک یہ طریقہ کار نہیں ہے. موقدہ عبدو و رسولو تو کھڑا ہونا ہے اور تیسری ایک ثنا بھی نہیں پڑھنی. کوئی بھی تھوڑی جو بندہ غیر موقدہ سنتا نیت لے جانے
جدو نیت لئیاں نے عبدو و رسولوں دے اپنے آئے تھے اگو درود شریف پڑھنا ہے انہیں نہیں پڑھیا رب جلدی دعا پڑھنی ہے اس بندے نے نہیں پڑھی کھڑا ہو گیا ہے کھڑا ہو کے ثنا پڑھنی سی انہیں نہیں پڑھی ہن دسو کی بنیا سنتا ہوئیا کہ نہیں اے جے سوال پوچھے کرو اے نہ پوچھا کرو کہ موسیٰ دی نانی دا نا کی ہے 108 دا ترجمہ کر شابش وہی 120 دا کرا دیکھا اے جے مسئلے جڑے عوام نو بھی فائدہ ہو گئے کوئی دسے دا جواب کہ سجدہ صاحب کرنا پینا ہے کہ نہیں کرنا پینا سنتا ہوئیاں کہ نہیں اے سنتا پڑھیاں گئیاں بغیر اگے درود شریف ملاون تو بغیر سبحانک اللہ پڑھن تو ہونے سنتا کیڑے کھاتے چ پئیاں اے سوال بنتے نے اے جب پوچھے کرو تے جم جم پوچھو تے سارا دن پوچھو اے پتہ غیر موقعہ سنتا نے درود شریف نہیں پڑھیا ثنا نہیں پڑھی سجدہ صاحب کرنا پینا ہے کہ نہیں دسمیں یاد رکھو غیر موقعہ سنت دے اندر درود شریف اور دعا ملانا اتحیات دے نال مستحب کیے مستحب درود شریف ملایا مستحب دعا ملائی مستحب تیسری رکعت وچ ثنا پڑھنی مستحب مستحب رہ گیا تے کی روے تے سجدہ صاحب پیندا پڑا نہ فرض رہ جاوے تے نماز دوبارہ پڑھنی پوے گی مثال کے طور پہ دو سجدے نے تواڈے ایک سجدہ بھول گیا جی ایک کر لیا جی اور نماز دوبارہ پڑھنی پوے گی رکوع بھول گیا جی نماز دوبارہ پڑھنی پڑے گی آخری اتحیات بھول گیا جی نماز دوبارہ پڑھنی پڑے گی یہ فرض نے کتنے فرض نے 6 فرضاں چوں کوئی بھی فرض رہ گیا نماز دوبارہ پڑھنی پڑنی ہے تے نماز دے وچ واجب بھی ہے واجب رہ جاوے تے سجدہ ساہو واجب رہ جاوے تے سجدہ ساہو نال نماز ہو جائے گی یعنی عبدو و رسولوں نے اپنے ایک پاس اسلام پھیریا 2 سجدے کیتے پھر اتحیات موڑ تو شروع کیتا آخری اتحیات وچ اے تہاڈا سجدہ ساہو نماز دے نال کمپلیٹ ہوئے گی مکمل ہوئے گی واجب رہ جاوے تے سجدہ ساہو اللہ اکبر کہنا سمع اللہ لمن حمدہ میں نہیں کیا میں بھول گیا تھے اللہ اکبر کہہ بیٹھا ہوں او بھئی رکوع تو کھڑے ہونے لگیا میں کہنا سی سمع اللہ لمن حمدہ تسا کہنا سی ربنا لک الحمد میں سامنے اللہ بھول گیا تسی ربنا لک الحمد بھول گیا ہن کی بنیا نماز تو سامع اللہ لمن حمدہ کہنا سنت ہے مولوی نے اللہ اکبر کہہ دیتے ہیں ہن سجدے صاحب دی لوڑ نہیں پینی نماز ہو جائے سنت رہ جائے تے نماز ہو جائے گی واجب رہ جاوے تے سجدہ صاحب فرض رہ جاوے تے نماز دوبارہ ہے واجب لے آتا کہنا سنت اتھلے درجہ آ گیا مستحب دا تے جو مستحب رہ جاوے تا غیر موقدہ سنت دے وچ درود شریف ملانا مستحب ہے دعا ملانا مستحب ہے تیسری رکعت وچ ثنا پڑھنی مستحب ہے نہیں پڑھی گئی بھول کے نہیں پڑھی یا جان کے نہیں پڑھی تو ہونا سنتا بغیر سجدے صاحب تو ہو جاون گیا پر میں کرنا نہیں ملانا ہے مستحب طریقہ بہتر ہے درود شریف بھی پڑھنا ہے دعا بھی پڑھنی ہے
जे एक दफा दो दफा रह गया है, 3 दफा तक रह गया है, या एक दो बारी तुसी जान बुझ के दरूद शरीफ नहीं पढ़िया, सुनता हो जावन गया पर इवें करीदा नहीं, सुनता हो जावन गया पर इवें करना नहीं। दुआए कनूत पढ़ रहे, अपने वितर पढ़ रहे जी, दुआए कनूत रह गई थोड़ी, चेता भूल गया, बजाय अल्लाह अकबर कह के अल्लाह इन्ना नस्तईन का पढ़न दे, तुसी अल्लाह अकबर कह के रुकू ते चले गए, जे चेता आ गया, याद आ गया, तो रुकू दे अंदर मेरी तरफ दुआ रह गई है, हुन की करोगे? वितर वाजिब ने, वितर वाजिब ने, दुआ रह गई है, करोगे की? सजदा साहब ओ भाईजान नहीं, दुआ रह जावे सजदा साहब नहीं। जो सलाम फेर लवे चुप करके दुआ पढ़ लवे, उनकी दुआ हो जाएगी। क्यों? वितर वाजिब ने और इन वाजिबा के अंदर दुआ पढ़ना सुन्नत है। वितर वाजिब ने, दुआ पढ़ना सुन्नत है। और केड़ा मसला सी? एक और सी, बहरहाल काफर कहते ने लिखी हुई किताब होवे, मसला लिखा होया होवे तो फिर असी मनांगे, नहीं तो नहीं मनते। किताबन फी किरतास, कागज से लिखी हुई किताब जेड़ी तेरे वल पई आती है। कोई और भी मसला किसी के देन च होवे तो मैनू बाद विच दस दिया। फलमसूहु बिअयदीहिम, लमस मस चो असी छुईए, मस करिए, बेअयदीहिम, यद कहते ने हाथ नूं, ऐदी जमा, ऐदीहिम, हिम ज़मीर लगी है, बेअयदीहिम, नाल अपने हाथां दे असी उस किताब नूं छुईए। अल्लाह फरमाता है काम नहीं जी होगा, जे हो जावे, जे मैं लिखी हुई तहरीर है जी भेज देवा, जिस दे नाल फरिश्ते होवन, तुसी ओनू हाथ भी ला लो, छू भी लो, फिर लकाल अल्लज़ीना कफरू, लकाल अल्लज़ीना कफरू, काफिर आखणगे इन हाज़ा इल्ला सिहरुन मुबीन। सिहर कहते ने जादू, सिहरुन मुबीन, खुला जादू, जाहिर जादू। जे तुसा हाथ ला के टच कर भी लिया, मस कर भी लिया, ते तुस आखना ओ भाई ये ते जादू लो, जादू ना सुखिया खजूरां नूं उगाया ते तुसा जादू कह दिता, पत्थरां नूं पानी ते तराया तुसा जादू कह दिता। जे किताब नाज़िल कर दिती ते फरिश्ते लेके आ गए, तुसा फिर भी कह दे रहे है जादू हो गया। अगे सुनो, अल्लाह ताला की ज़ात ने फरमाया वकालू, ये सारे जने रल के बोले, ज़मा इब्ने खवैलद, इब्ने उमैया, सारे रल के बोले कि फरिश्ता क्यों नहीं आया। उन्होंने दा इस गल का जवाब अल्लाह ने फिर दिता वकालू, इन्होंने सारे ने आख्या लऊ, अगर लऊला उनजिला अलैहि मलक, मलक कहते ने फरिश्ते नूं, क्यों नहीं साडे ते फरिश्ता आया। ये सी इन्हां दी गल जेड़े इकट्ठे होके आए, फरिश्ता क्यों नहीं आया। लौला उनज़िला अलैहि मलक, फरिश्ता क्यों नहीं आया, इनका जवाब अल्लाह दे रहे हैं। वलो, और अगर मैं हुण एक लफ्ज़ बोलिया सी अनज़लना ते नज़लना, फर्क का पता लग गया होगा। इत्थे आ गया अनज़लना, अगर असी फरिश्तियां दे हथी इक्को वारी सारी लिखी हुई किताब दे के गल देते, ये हजे भी नहीं समझ आई तो मेरे को और ज़बान तो नहीं दी। अनज़लना, इकट्ठी किताब यकबारगी, जिवें तुरैत आई, इंजील आई, फरिश्तियां ने चुकी हुई होती, गलाफां च लपेटी होती, तुहाडे कोल लैके आ जांदे। उत्ते नज़लना आया, इत्थे अनज़लना। जदों कुरान दी वारी आई नज़लना, इत्थे अनज़लना।
ملکن فرشتے آ جاندے لقضی الامر، پھر فیصلے ہی ہو جانے سن، قضی الامر، پھر حکم پورے ہو جانے سن، فیصلے ہو جانے سن۔ ثم لا ينظرون، پھر کسی نے تہاڈے تے نظر ثانی نہیں سی کرنی، پھر فوری فیصلہ، جھوٹ بولے چل اے قرآن چ سزا ہے، چل اے بھگت، فوری بھگت، تو دو دے پانی پایا چل اے سزا تیری ہے ہنے بھگت، اے معافی موفی کو نہیں سی ہونی، ثم لا ينظرون، معافی ہونی نہیں سی، سزا بھگتنی پوے، چوری ثابت ہو گئی، ہاتھ کٹینا پینا سی، ہن نہیں کہ لا دار کیا دے چل جان چھوٹ گئی، اے معاملے نہیں سن ہونے، روپیہ 20,000 چ دیو تے چل، اگلے دا حق مار لیا، آپ کی جان چھڑا لی، ہن تے اسلام دیتا ہے، اینو اسی مسلمانی کہتے ہیں، کوئی میں ہے کہ بغیر پیسے تو کوئی گل نہیں سنتا، ہے کہ نہیں؟ ساڈے معاشرے چ ہے۔ اگے اللہ تعالیٰ کی ذات نے فرمایا وَلَوْ جَعَلْنَاهُ مَلَكًا، ولو، اور اگر جعلناہ، نبی بنا دیتا جانتا ملکا، فرشتے نو، جے نبی فرشتہ بنا کے بھیجتا میں، لَجَعَلْنَاهُ رَجُلًا، پھر بھی بندہ ہی بنا کے بھیجنا سی۔ فرشتے نے بندے دی صورت چاہنا سی، لَجَعَلْنَاهُ رَجُلًا، رجل کہتے ہیں بندے نو، بندے دی صورت وچ فرشتہ آ سکتا ہے۔ کسی نبی نے ساڈے نبی تو بغیر فرشتے دی اصلی صورت نہیں دیکھی، حتیٰ کہ باب آدم علیہ السلام نو فرشتیاں نے سجدہ کیتا، اس جدول آدم اصلی صورت باب آدم نے بھی فرشتیاں دی نہیں دیکھی۔ جدو بھی کسی نبی دے کول فرشتہ آیا ہے تے بشری لباتا اوڑ کے آیا ہے۔ ابراہیم علیہ السلام دے کول آئے، اللہ کا حاجت اور کوئی حاجت ہے، آگ بلدی پئی ہے، ابراہیم علیہ السلام نے فرمایا تیرے نال اما الیک فلا، تیرے نال کوئی حاجت نہیں، جانتا ہے وہ میرا رب جلیل، آگ میں پڑتا ہے اب اس کا خلیل۔ اور یہ ایڈا ہی عاشق بنیا پھرنے، جبریل تیار حال کے چھان ماریے، جبریل پیچھا کھچتا ہے، اے بندیاں دا کام ہے، فرشتیاں دا نہیں، اگا ایک چھالا مار بشری لباتا ہو۔ لوط علیہ السلام دی قوم تے جدو عذاب آیا، فرشتے آئے مہمان بن کے باب ابراہیم علیہ السلام کو، ابراہیم علیہ السلام نے مہمان نوازی کی تھی، پھر گیا لوط علیہ السلام دی قوم نو بڑے سونے حسین و جمیل لڑکے بن کے عذاب دیون واسطے، کون؟ فرشتے معلوم ہویا لڑکے بن کے آ سکتے۔ جدو بی بی مریم پاک کھڑیاں نے، جبرائیل علیہ السلام آئے بشری لباتا اوڑھ کے، بی بی مریم پاک نے کی فرمایا میں آج تک کسی غیر دی شکل نہیں دیکھی، تو کون آ گیا ہے؟ ادھو جبرائیل علیہ السلام نے فرمایا آنا رسول ربک، میں تیرے رب دا رسول ہاں۔ اور کیویں آیا ہے؟ لے آہبان لکے غلامن زکیہ، میں تینو سونا نیا پتر دے بنایا۔ ادھو ہی جبرائیل علیہ السلام بشری لباتا اوڑھ کے، باب ابراہیم کو بشری لباتا اوڑھ کے، ساڈے نبی کول بھی جدو آئے نے بھائی لے کے تے دایا قلبی دی صورت چاہے نے، او دایا قلبی جس نے 70 اپنی قوم دیاں زندہ بچیاں نو درگور کیتا سی، بعد توبہ قبول کی، توبہ کی تھی، توبہ قبول ہو گئی، میرے آقا نے فرمایا میرے سامنے بیٹھا ہے،
اللہ نے فرمایا جبریل داہیا دی صورت میرے یار کو سونی لگتی، تو بھی داہیا دی صورت وچ گیا کر۔ اور اصلی حالت وچ میرے آقا فرماتے نے میں جبریل کو 3 واری ویکھیا، جیڑی دی اصلی صورت ہے۔ جبرائیل علیہ السلام دے 600 پر کنے اصلی صورت 600 پر تے جے ایک پر کھولے تے مشرق تو لے کے مغرب تک کے، ایک کھولے مشرق تو مغرب تک کے تے جے 600 کھولے دڑاؤ عقل ایک کے نہیں 600 کھولے جے پر ایڈے کھمب ایڈے تے جبریل کڈا تہاڈی ساری دوئے زمین ساری دنیا جبریل دے اگے کی شے ہوئی، اون دے پراں دے اگے کی شے ہوئی، جبریل تے دور کی گل۔ جے اسی جبرائیل علیہ السلام دا احاطہ نہیں کر سکتے تے او جبریل کہہ رہا سونیا میں تے تیرے در دا غلام کلم تو مشارق الارض و مغاربہا، میں مشرق وچ بھی گیا وا مغرب وچ بھی گیا وا، تیرے پائے کا نہ پایا، تجھے یک نے یک بنایا، تجھے حمد ہے خدایا، تجھے حمد ہے خدایا۔ کملی والیا محبوبہ مشرق وچ بھی مغرب وچ بھی ہر جگہ تے گیا پر تجھ سا نبی کوئی نہیں، بے مثل ہے تو بال یقین یا رحمت للعالمین، یا رحمت للعالمین۔ وَلَقَدِ اسْتُهْزِئَ وَلَلْبَسْنَا عَلَيْهِمْ مَا يَلْبِسُونَ۔ تو سب پھر بھی شاکل پہ جانا سی کہ فرشتے آ جاتے ہیں، ایک جن اصلی صورت ہے جو سامنے آ جاوے تے تواڈے پیشاب نکل جاوے، جن نو نہیں ویکھ سکدے اصلی صورت وچ تے گلاں کردے جے تسی فرشتیاں دیا کہ فرشتیاں نو اصلی صورت وچ ویکھیے۔ اے مذاق تساں پہلے بھی کیتے، پہلے رسولاں نال بھی یہو جہا مذاق تسی کرتے رہ گئے تے ہن میرے محبوب نال مذاق کرن لگ پے جے۔ کملی والیا محبوبہ انہاں دے مذاقاں تو پریشان نہ ہوئی، یہ پہلے بھی کرتے رہے۔ باقاعدہ ہی جستا جو آیت نمبر 10 تک اگلی آیت انشاءاللہ تعالی زندگی رہی تے کل اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ یا رب کریم رحمت فرما، کرم فرما، بخشش فرما، درس قرآن قبول و منظور فرما، غلطیاں خطاواں خدائیاں صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ وصلی اللہ تعالی علی رسول خیر خلقی و نور عرش محمد